میرے سارے سجنو، امید اے تسی سارے ٹھیک ہووو گے۔ تے اج تہانوں نا اک گل دسدا۔ ایہہ بارش ہوندی پئی آ، تے سب توں پہلے نا تہانوں میں اک گل دسدا کہ میں جیہڑا نا، اج توں 5 مہینے پہلے جیہڑا میرا ویٹ سی نا، اوہ سی 115 کلو، ٹھیک اے۔ تے دل میرا وی نہیں سی کردا، میں وی کہندا چل رضائی چ پئے رہو، کی لوڑ آ، بس ٹھیک آ، زندگی چلدی پئی آ، چلدی رہنی چاہیدی۔ لیکن فیر اٹھ کے میں گراؤنڈ آنا شروع کیتا۔ پہلے وی میں گراؤنڈ آندا سی تے لیکن دوبارہ فیر اوہ پتہ اینا 1.5 سال دا وچ وقفہ آ گیا، سال دا۔ اس توں بعد دل ہی نہیں سی کردا، ویٹ بہت ودھ گیا۔ لیکن اس توں بعد فیر ہمت کیتی تے عام کھانا، روٹین، کوئی اوہدے وچ ڈائٹ نہیں، صرف اینا آ کہ رات نوں اٹھ کے نہیں میں کھاندا۔ تے ایہہ ہن بارش ہوندی پئی آ تے تھوڑی تھوڑی سنو وی ڈگدی پئی آ، لیکن میں گراؤنڈ چ تے اپنا جنی تھوڑی یا زیادہ آ، ضروری نہیں ہے کہ تسی بہت زیادہ ایکسرسائز کرنی آ۔ اک روٹین رکھو، بس اوہ روٹین نوں نا تسی قائم رکھنا۔ تے آہ دیکھ لو، اینی سردی آ، کوئی مائنس ٹیمپریچر ہونا ساڈے ایتھے۔ کوئی بندہ نہیں ایتھے اج گراؤنڈ چ، میں ہی اکلا جیہڑا نا اپنا دوڑ بھج کر رہیا۔ تے اک تے ایہدے نال نا تہانوں ذہنی سکون بڑا ملدا، بندہ تھوڑا جیہا فریش ہو جاندا۔ تہانوں ایہہ ویڈیو بنان دا مقصد ایہہ سی کہ تہانوں ایہہ گل دسنی کہ ایہہ نہیں دسنا مراد ہیگی بھئی جی، میں کتے بہت کوئی چنگا کم کر رہیا۔ جو وی میں کر رہیا، میں اپنے لئی کر رہیا، ٹھیک اے نا؟ ویڈیو تہاڈے تک پہنچان دا مقصد صرف ایہہ آ کہ تسی وی کرو، ہور کوئی نہیں۔ صبح جیہڑے تھوڑے جیہے وڈی عمر دے بندے صبح نماز توں بعد گھنٹہ اک چل پھر لیا، ادھا گھنٹہ چل لیا، 15 منٹ چل لیا۔ جیہڑے ایہہ جوان آ، ٹھیک آ، اج کل مہنگائی دا دور آ، کم کاج آ، نہیں بندیاں کول ٹائم، فیر وی کوشش کرو کہ تسی جیہڑا نا تھوڑی جیہی واک کرو۔ اگے دور سی سائیکلاں دا، لوکاں نے شہراں چ جانا، سائیکل تے جانا، سائیکل تے آنا۔ ہن تے دکان تے وی جانا ہووے نا بندیاں نے، اوہ وی سکوٹر تے جاندے۔ تے وڈے بندے ہن تے ایہہ وی کہندے بھئی باتھ روم دے وچ وی ایہناں دا بچیاں دا موٹر سائیکل تے جان تے دل کردا۔ تے تسی وی اپنی صحت دا بہت دھیان رکھیا کرو۔ جے تہاڈی صحت آ نا، تسی بہت چیزاں جیہڑیاں اوہدے نال تہاڈا جیہڑی مینٹل ہیلتھ آ، اوہ بہت کنٹرول ہوندی آ تے اوہ ٹھیک رہندی آ۔ ایہہ ویڈیو بنان دا صرف ایہہ مقصد سی کہ تسی وی کریا کرو۔ ہو سکدا جے میں 115 کلو سی تے میں ہن ایس ٹائم 98 تے آ گیا، ٹھیک آ۔ تے میں صرف 95 کرنا، میں اس توں زیادہ وزن نہیں اپنا گھٹانا۔ ہر بندے دی اپنی لاجک ہوندی۔ مینوں لگدا کہ 95 ویٹ میری باڈی دے حساب نال، میرے قد دے حساب نال ٹھیک آ۔ تے ایہہ ویڈیو سی، باقی ویڈیو نوں لائک لوئک کر دیا کرو، تہاڈا بہت بہت شکریہ۔ خوش رہیا کرو، آباد رہیا کرو تے گراؤنڈ توں چھٹی نہیں کرنی، گراؤنڈ ضرور جانا۔ گراؤنڈ نہیں نا جانا، بیٹھے بیٹھے وی ہلدے جلدے رہیا کرو، بڑا سکون آندا۔ تہاڈی زندگی چ بہت آسانیاں آ جانیاں۔ ہن میں تہانوں ایتھے اپنیاں مثالاں کتے اگلی کسے ویڈیو چ دؤں گا کہ میں جدوں 115 تے گیا، میرے نال کی سچویشن سی۔ ٹھیک آ، چلو جی، اپنا سب دا دھیان رکھیو، دوستاں، رشتے داراں دا۔ کوئی غلط لفظ نکل، کوئی غلطی کوتاہی ہوئی ہووے، اوہدے لئی معذرت۔ تے آباد رہو، خوش رہو۔ بڑے اوکھا ٹائم چلدا پیا ساڈے ملک وچ، تے کوشش کرو کہ اپنے ہمسایاں دا، اپنے ارد گرد جنے وی بندے، اوہناں دا خاص خیال رکھو، کیونکہ اج دے دور دے وچ سفید پوشی بہت ہو گئی، غریب بندے دی زندگی بہت اوکھی ہو گئی۔ چلو جی، ٹھیک آ، اینی ویڈیو سی ایہہ۔ ہن فیر جیہڑا نا لیکچر شروع ہو جاندا۔ بولن نوں بہت کچھ آ، میں اگ پئی اندر اگ۔ کہن تے آواں نا، ہر اک چیز تے بول سکدا، لیکن فیر ایہہ اے نا کہ اپنے وچ وی اینیاں غلطیاں، بندہ ہولی ہولی اپنیاں غلطیاں سدھاردا۔ فیر ہن میں گراؤنڈ آنا، تہانوں تاں کہنا گراؤنڈ دا۔ میں آپ ایکسرسائز کردا، میرا وی دل آ کہ کوئی اک بندہ وی جے اٹھ کے گراؤنڈ چل جاؤگا، ایکسرسائز کر لؤگا نا، میرا مشن جیہڑا کمپلیٹ ہو گیا۔ خوش رہوو، آباد رہوو، رب دے حوالے۔ بہت بہت شکریہ۔